اینو اپنے رب دی پہچان نہیں ہوئی ہے آ شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ جے نعمتاں دے بے شماراں تے اللہ سنے تیریاں جو پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی پھر بھی او دے ولوں روح گردانی لڑی تیری دنداں دی کنے پروتی آ کتھوں لئے نی او اکھاں دے موتی متھا چن ورگا تے تلوار ابرو ہے آ کنے تراشے نے خمدار ابرو ہے ٹکے تیری پلکاں دے کنے سوارے آ کتھوں لئے نی لباں رک سارے آ کنے کو انہاں دے پیسے نی تارے نقد مل خریدے یا لینی ادھارے اے چیزاں نے مردیاں کیڑے کشانوں ہے نبی دی دکانوں بلی دے مکانوں ہے ٹھنڈا دل کر غور تے دس مینوں ہے اے ہاتھ پیر کنے عطائے نے تینوں ہے زباں بولنے لئی کنے دتی میاں پیا گلاں کردا ٹکے ٹکے دیاں یہ رب تینوں گونگا بنا دینداڑیا تو اللہ تعالی دا داسی سی پھڑیا یہ رب سچا بولا بنا دیندا تینوں نا شکریہ بندیا دس مینوں ہے تے پھر تو خدا پاک نو کی کہنا سی تو اللہ تعالی دا کی کھولنا سی او اللہ دا دتا رزق کھان والے اتنی دیر تک انہوں اپنے اللہ بھائی پتہ نہیں لگیا اللہ پاک اے اس دن گل کرنگے اس دن جدوں مک جائے گا ٹائم جدوں وقت ختم ہو جائے گا ادو رب دی ذات بات کرنگے رب العالمین فرماتے نے اس دن تسی ویکھو گے یود یبصرونہم یود المجرم لو یبتدی من عذاب یومئذ ببنی اس دن تسی ویکھو گے ہر مجرم اے چاہے گا او دا ارادہ ہوئے گا اللہ لو یفتدی من عذاب یومئذ ببنی میرے بدلے دے اندر میرے بیٹیاں نو جہنم میں سٹ دیتا جائے مینوں بچا لیا جائے میری بیوی نو جہنم میں سٹ دیتا جائے مینوں بچا لیا جائے ساری دنیا جہنم میں سٹ دے تے مینوں بچا لا اللہ فرماتے نے نزاعۃ للشوا اس دن میں انہاں بندیاں دی زندہ دی کھل اتاراں گا زندہ لوگاں دی زندہ بندیاں دی انہو من یات ربہ مجرمن اے ساریاں گلاں تواڈے رب دیاں قرآن وچ موجود نے جیڑیاں تانوں دسیاں نے جیندیاں نو انہو من یات ربہ مجرمن فإن له جہنم لا يموت فيها ولا يحيا اللہ فرماتے نے جیڑا بھی اپنے رب دا مجرم ہو گیا اپنے پروردگار دا مجرم ہو گیا جہنم تو او دے واسطے ہے ہی ہے اللہ فرماتے نے نہ او دے اندر جیندہ رہے گا نہ مرے گا نہ جیندہ رہے گا اللہ فرماتے نے لا یموت نہ انہوں سے موت آئے گی ہے نہ وہ جیندہ رہے گا نہ مرے گا اللہ گلہ کیوں کی دیا نہیں بندیاں نال محبت ہے بندیاں نال پیار ہے بندیاں نال عقیدت ہے بندیاں نال آخدہ ہون کر لو سرابی لہم من قطران وتغشا وجوہہم النار اللہ پاک فرماتے نے مجرمہ میں تیرے واسطے آگ دا کڑتا سیتا ہویا ہے آگ دا کڑتا سورت ابراہیم دے اندر ہے آگ دا کڑتا بنایا ہویا ہے میں تیرے چہرے نو آگ دے نال ڈھانپ دیاں گا ایسے چہرے نو رب دیاں گلاں تواڈے واسطے آپاں نو سناونا چاہندا ہے الیوم نختم علی افواہہم اللہ فرماتے نے اس دن جدوں میں تیرے کو سوال کراں گا
کچھ بندے آکھن گے اللہ سی تا گناہ کیتا ہی نہیں ہے، تیرے فرشتیاں نے جھوٹ لکھیا ہوا ہے، اساں گناہ کیتا ہی نہیں ہے۔ فرشتہ موڈے تو پڑھ کے ہلائے گا، آکھے گا فلانی جگہ تے گناہ کیتا یا نہیں کیتا، آکھے گا اللہ نہیں کیتا، کونوں لکھیا ہوا ہے؟ رب العالمین فرماتے ہیں الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم۔ اللہ فرماتے ہیں میں تیرا منہ بند کر دیاں گا، کلام کرن گے تیرے ہاتھ، بولن گے تیرے پیر، ہاتھ کلام کرن گے رب نو